کرنی انشاءاللہ تو لطف آسی بس رکھ دیو سامان انشاءاللہ اپنے وقت مقررہ دے اوتے انشاءاللہ اسی دعا کر دے سان. فرمایا ماں باپ بیٹھن اپنے کمی لگن تو گئے ماں دا چہرہ تکیا ہے مڑ بھی حج دا ثواب ہے باپ دا چہرہ تکیا ہے مڑ بھی حج دا ثواب ہے. پرے پنچایت دے بندے ہو ایک گل دسو ماں اپنے دھیان لگی ہے تے چہرہ تکیا ہے تے حج دا ثواب ہے تے جدو ماں تیریاں اکھا چکھا پاک کے کنڈ تے ہاتھ تے رکھ کے تے ائی کرسی جا پترا خیر ہووی ادو ثواب کی ہو سی. جدو پتر تیرے واسطے باپ ہاتھ اٹھا کے آکسی یا اللہ میرے پتر دی خیر ہوئے میرے دھی دی خیر ہوئے ادو تیرے ثواب وچ کتنا اضافہ ہو سی. سونیا جے اپنے دھیان لگے ہوئے مڑ تکے تے حج دا ثواب ہے تے جدو ماں دا رخ تے باپ دا رخ تیرے ال ہو گیا تے مڑ دعاواں کیتیاں تے اتنے ثواب ہے نا سو دی گنتی نہیں کر سکنے ہیں. ہن آئیے اس طرف کہ جدے من وچ ایک خواہش پیدا ہو رہی ہے کہ یار ساڈے تے ٹر گئے ہن کی کریے. میں جملہ بولے کاش جتنی گیاں دی کرنی ہے جیدیاں دی بھی کر لئیے. جدو ٹر جاندے ہیں نا تے قبر دی مٹی آ جاندی ہے سامنے تے مڑ بندے نو امنگا بڑیاں اٹھ دیاں مڑ بڑے اندرو خواہشاں اٹھ دیاں. کاش آج ایک دن لب جاوے اماں دی خدمت دا کاش آج ایک دن لب جاوے باپ دے پیر دباون دا آج ایک دن لب جاوے او دے حکم منن دا. میرے مصطفیٰ کریم کو بھی صحابہ پوچھیا یا رسول اللہ اگر ماں باپ فوت ہو جاویں تے موڑ بھی کوئی چنگا سلوک کرن دی راہ ہے. آخری حدیث سے توجہ نہ سماعت کرنی تو اس تو بعد سچ میں بات یہ رشتے بڑے قیمتی نہیں سونیا انہاں دی قیمت نو پہچان انہاں دا کوئی کائنات دی قیمت انہاں دا مول نہیں. انہاں دی قیمت رب دیونی جنت دے محلاں دی صورت وچ بخشش دی صورت وچ انہاں دی قیمت ملنی رب دی رضا دی صورت وچ. ایک قیمتی رشتے نہیں انہاں نو پہچان. سرکار کو لائے صحابہ یا رسول اللہ ماں باپ فوت ہو جاویں کوئی مڑ بھی راہ ہے چنگے سلوک دا. فرمایا 4 کام کرے. کتنے کام یاد رکھنے 4 کام کرنے فوت ہونے تو بعد کیڑے یا رسول اللہ. فرمایا ہے انہاں دا صحیح نماز جنازہ پڑھنا ہے. میں اے بھی پچھلے دنوں تک میں جملہ آکھیا تے لوگ انہاں بڑے انہاں متفق ہوئے. میں کہ خوش قسمت نو ماں پیو جنہاں دی اولاد نو انہاں دا صحیح جنازہ پڑھنا ہوندا. آج دے دور وچ خوش قسمت نو ماں باپ جنہاں دی اولاد نو صحیح جنازہ پڑھنا آندا ہے. ورنہ اولاد پچھو کھڑی ہوندی ہے باپ فوت ہو گیا اماں فوت ہو گئی دھیاں نو پتہ نہیں اماں نو غسل کیویں دیونا ہے. باپ فوت ہو گیا پتراں نو پتہ نہیں باپ نو غسل کیویں دیونا ہے سنت دے مطابق. جنازے تے چلے گئے جنازے دی دعا کوئی نہیں پتا اے نہیں پتا جنازے تے واجب کیڑیاں شیوان سنت کیڑیاں شیوان دعا اسی ابے نو سالے ثواب کرنا ہے تے کیویں کرنا ہے. اپنی دنیا داری دا پتا ہے. مرچاں جتھوں 2 نمبر ملدیاں جتھوں 1 نمبر ملدیاں پتا ہے. گوشت جڑے پھٹے تو 1 نمبر ملدا ہے جڑے تو 2 نمبر ملدا ہے پتا ہے. کاروبار دے وچ کیویں پیسے کماونے پتا ہے. ایک پتہ نہیں تے ابے دے جنازے پڑھن دا صحیح پتہ نہیں. ایک پتہ نہیں تے محمد عربی دے دین دا صحیح پتہ نہیں. خوش قسمت نو ماں باپ اور خوش قسمت او اولاد جیڑی ماں پیو دا جنازہ صحیح پڑھ دی ہے. پہلا کام. دوسرا کام پوچھا گیا یا رسول اللہ آپ نے فرمایا دوسرا کام ہے کہ ہمیشہ انہاں واسطے استغفار کر دے رہو. ماں باپ واسطے جیڑا بندہ استغفار کردا ہے اللہ پاک او دی مغفرت فرما چھڑدا ہے. او دی قبر نو اللہ تعالی ماں باپ دی قبر نو بھی ٹھنڈا کر چھڑدا ہے روشن کر چھڑدا ہے تے او اولاد دی بھی اللہ تعالی مغفرت فرما چھڑدا ہے جیڑا ماں باپ واسطے استغفار کردا ہے. تیسرا کام دوسرا کام فرمایا استغفار کرو ماں باپ واسطے. اچھا سب تو بہترین استغفار پتہ ہے کی ہے؟ نماز پڑھنا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب.
ترین استغفار ماں باپ جڑا اولاد نماز پڑھ دی ہے نا او اولاد پتہ نہیں دن وچ کتنی واری ماں پیو واسطے استغفار کر دی لیکن اگر اے نہیں کر سکتے تے کم از کم ہر جمعے نو ماں باپ دی قبر دی زیارت کر کے سورہ یاسین پڑھ کے انہاں نو ایصال ثواب کر کے جڑا بندہ انہاں دی قبر دی زیارت کردا ہے او بندے نو ہی اللہ بخش چھڑدا ہے سبحان اللہ ہن ویکھو ماں باپ دا وجود اگر قبر وچ او دے تو تے کفن ہے کفن تو تے سلیٹاں سلیٹاں تو تے مٹی ہے تے او مٹی جیڑی پنجاں واسطیاں نال تیرے ماں باپ دی قبر نال متصل ہے اگر اونوں ویکھے تے بخشی جاسے تے اس ماں باپ دی خدمت تیری بخشش دا سبب کیوں نہ بن سی پنجاں واسطیاں نال مٹی اتنی متبرک ہو جاندی ہے کہ تیری بخشش دا سبب بن جاندی ہے تیسرا کام سرکار کو پوچھا گیا یا رسول اللہ تیسرا کام فرمایا تیسرا کام میں کہ ماں باپ دے رشتیاں دا قدر کریں اج ویکھو کی ہو رہا سونیا ماں پیو نال بڑا پیار ہے ماں دی وجہ تو رشتے کیڑے بڑن مامے دا رشتہ خالہ دا رشتہ انہاں دے بچیاں دے رشتے ایک دی وجہ تو بڑن اماں دی وجہ تو ابے دی وجہ تو چاچیاں دا رشتہ تایاں دا رشتہ انہاں دیاں اولاداں دا رشتہ پھپھیاں دا رشتہ پھپھیاں دیاں اولاداں دا رشتہ اللہ بار بار قرآن وچ انہاں رشتیاں نال تعلق جوڑن دا حکم دیتا ہے تے فرمایا ماں پیو ٹر جاویں نا تیرا دل منگے کہ میں انہاں نال چنگا سلوک کراں جیڑا رشتہ انہاں دے خون دی وجہ تو بنے ہیں او دی قدر کری اتنا ثواب مل سی جتنا ماں پیو دی خدمت دا ثواب تینوں اللہ نے اج لڑائیاں زیادہ ہی نہ نال چاچیاں مامیاں تایاں پھپھیاں انہاں دے جڑے بیٹے نے اولاداں انہاں نے لڑا کیوں جی انہاں میرے نال زیادتی کیتی انہاں کول جا کے پوچھو او آندے انہاں زیادتی کیتی انہاں کول پوچھو انہاں زیادتی کیتی ہر تھاں تے ایو کہانی انہاں زیادتی کیتی انہاں زیادتی کیتی میں کہ اے دا مطلب ہے او چنگا کرشن تے تو کرسے اے اللہ دا حکم منن تے نہ ہویا اے تو چنگے دا بدلہ ہویا او چنگے دا بدلہ تے کوئی غیر مسلم بھی چنگا کرے تے حکم ہے کہ او دے نال او دا بدلہ بہتر کرو اے دے نال چنگا اس وجہ تو نہ کر کہ اے تیرے نال چنگا کرسی تے تو چنگا کرنا ہے اے دے نال چنگا اس وجہ تو کر کہ میرے رب دا حکم ہے تے رب دے محبوب دا حکم ہے اس وجہ تو چنگا کر رشتیاں دی قدر اس وجہ تو کر رشتہ نال سلوک اس وجہ تو کر اس صلہ رحمی اس وجہ تو کر اور ایک حدیث پاک دے اندر کہ شب قدر لیلۃ القدر جنوں آکھیا جاندا ہے اللہ اس رات ہر بندے دی مغفرت کر چھڑدا ہے ایک مشرک دی مغفرت نہیں ہوندی تے ایک جڑا اپنے رشتیاں نال چنگا سلوک نہیں کردا رشتیاں نو کٹدا ہے رشتیاں نال تعلق توڑدا ہے او دی بخشش نہیں ہوندی باقی ہر بندے دی اللہ مغفرت کر چھڑدا ہے لیلۃ القدر رشتیاں نو جوڑنا اتنا اہم ہے تو چوتھی چیز تے آخری چیز سماعت کرو میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اگر چاہنا ہے کہ ماں باپ نال چنگا سلوک کریں تو جڑے ماں دیاں سہیلیاں یا باپ دے دوستن انہاں دی قدر اسے طرح کر جی میں ماں پیو دی قدر کرنا ہے ماں نال رل کے کھاون والی او دی جڑی سہیلی بنی ہوئی ہے باپ نال رل کے کھاون والا او بندہ او بزرگ جڑے تیرے ابا جی نال بیٹھ کے کوئی حکا چھکدا آئی کوئی چاہ پانی پیندا آئی کوئی او دے ڈیرے تے آ کے باندا آئی او دے نال او دا دکھ سکھ پھلیندا آئی گلاں چنگیاں کردا آئی او دا سجن آئی اج دل کردا ہی نہ پیو ٹر گیا ہے اما ٹر گئی ہے چنگا سلوک کرن نوں دل کردا ہے او یار جویں عید شورات دے اوتے جا کے ماں باپ دی خدمت کرنا ہے او بڈھا ضعیف بندہ جڑا تیرے پیو دا یار آئی جا عید دے اوتے او دی بھی خدمت کر اگر اماں دی کوئی سہیلی ہے جا اونوں بھی کپڑیاں دا سوٹ لے دے جا او دی بھی کوئی 500,000 خدمت کر دے اس وجہ تو نہیں کہ یار اے غریب ہے یا اے دا کوئی ہور کماون والا کوئی نہیں او امیر بھی ہوے مڑ بھی خدمت کر کیوں تو اے ویکھنا ہے کہ اے میرے ابے دا یار ہے یا او بی بی میری اماں دی سہیلی ہے تے میں اس وجہ تو نہیں کر رہا کہ ایدی غربت یا امیری نو ویکھ کے میں اس وجہ تو کر رہا کہ میرے مدینے والے آقا دا فرمان ہے انہاں دی خدمت کرو تے اللہ تعالیٰ
اجر عطا فرماسی. اس وجہ تو سونیا کہ 4 فرامین سرکار دے اپنے سینے دے اتے لکھ لا. اگر ماں باپ زندن تو پھر انہاں زندہ دی خدمت انج کر جویں کرن دا حق ہے. اگر ماں باپ چلے گئے تو پھر انہاں 4 کماں نو اپنی زندگی دا وتیرہ اور طریقہ بنا لا. ماں باپ نال خدمت کرن دا انشاءاللہ تینوں سلوک مل جاسی. 2 منٹ دے اندر میں